ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون ونبئهم عن ضيف إبراهيم أمر محبوب پیغمبر علیہ السلام ایمان حضرت ابراہیم علیہ السلام دے مہمانہ دا حال سنا دیو حضرت ابراہیم علیہ السلام دے مہمانہ دی خبر دے دیجئے اذ دخلوا علیہ فقالوا سلاما کہ جدوں وہ مہمان حضرت ابراہیم علیہ السلام دے کول آئے تے انہاں آن کے سلام آکھیا قال انا منکم وجلون اور حضرت ابراہیم علیہ السلام نے کہا کہ میں تے تواڈے کولوں ڈر رہا ہاں مینوں تواڈے کولوں ڈر لگدا پیا ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا کہ بڑائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی بڑائی ایک اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے جو اس کائنات دا کلا خالق مالک رازق قابل ذاتا مولا حاجت روا ہے مشکل کشا ہے فعال لما یرید ہے اور اعلیٰ کل شیء قدیر ہے اولاد داد رد السلام سیدنا و سید الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین امام المجاہدین والمتقین پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار احمد لال جناب محمد رسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور رحمت اور بخشش دی دعا تمام آل رسول اہل بیت صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین دے واسطے واجب الاحترام دوست اور بھائیو آج دے اس خطبہ جمعہ المبارکہ دے اندر میں تساں احباب دے سامنے حقوق العباد دے حوالے دے نال اپنی معروضات کو تساں احباب دی خدمت اندر گوش گزار کرنا چاہنا اور حقوق العباد تو بے شمار نے ان حقوق دے وچوں میں صرف ایک حق دا ذکر تساں احباب دے سامنے کرنا ہے اور اس دا نام ہے مہمان دا حق یعنی مہمانہ دے حقوق کیونکہ مہمانہ دی مہمان نوازی دا انہاں دی ضیافت دا انہاں دی حوصلہ افزائی دا حکم سانو یا رب العالمین نے دیتا ہے یا پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فرامین اندر دیتا ہے اور میرے بھائی مہمان دی مہمان نوازی کرنا اس دی خدمت کرنا اس دی خاطر دعائیں کرنا اے ایمان دی نشانی ہے اے ایمان دی دلیل ہے اے ایمان دی علامت ہے اور مہمان جدوں گھر دے اندر آندا ہے نا یہ مہمان رب دی رحمت بن کے آندا ہے تے مہمان دیاں بھی کچھ حسیتاں نے اسی روزمرہ دی زندگی اندر ایک دوسرے دے نال لین دین کرنے معاملات کرنے سانو ایک دوسرے دے کول آنا جانا پیندا ہے اس لحاظ دے نال بھی مہمان دیاں کئی حسیتاں نے ایک مہمان ہوے کہ جڑا تواڈے کول آندا ہے تے رشتہ داری دے تعلق دی وجہ چ آندا ہے تواڈے نال کوئی خونی رشتہ ہوندا ہے برادری دا رشتہ ہوندا ہے اس وجہ چ تواڈے کول آندا ہے اور ایک مہمان ہوے کہ جدا تواڈے نال خونی رشتہ تے نہیں لیکن ویسے تواڈا دوست ہے یار بیلی ہے
کہ وہ دوستی کے تعلق کی وجہ جو تواڈے کول مہمان بن کے آتا ہے۔ اور اس طرح ایک مہمان وہ ہوے کہ جہاں نہ تواڈے نال کوئی رشتہ ہے نہ دوستی ہے، لیکن تواڈے نال کوئی خاص کام ہے کہ کسی دوسرے انسان دے تعلق کی وجہ جو تواڈے کول آتا ہے۔ اور اسی ہی طرح ایک مہمان وہ ہوے کہ جہاں تواڈے نال نہ کوئی خونی رشتہ ہے، نہ یاری دوستی ہے، نہ ہی کسی دے تعلق کی وجہ سے تواڈے کول آندا ہے، بلکہ وہ ایک اجنبی انسان ہے، مسافر انسان ہے، وہ سرے جے تواڈے نال کوئی تعلق نہیں۔ اتنے کیا سوال پیدا ہوتا ہے کہ ایسے مہمان کی بھی سانوں مہمان نوازی کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے، کہ جڑا بالکل ہی اجنبی ہے، جنہوں اسی سرے چ جانتے ہی نہیں کہ کون ہے تے کتوں آیا تے کدھر جا رہا ہے کس واسطے آیا ہے، کہ ایسے مہمان کی عزت کرنی چاہیے، کیا وہ مہمان نوازی کرنی چاہیے؟ تو میرے بھائی یہ جواب ہے کہ جی ہاں بالکل سانوں اس اجنبی مہمان کی بھی بالکل عزت کرنی چاہیے، مہمان نوازی کرنی چاہیے۔ کیوں کہ قرآنی تعلیمات سانوں اسے بات نہیں درس دے رہی ہے۔ اللہ رب العالمین کا قرآن اس بات تے گواہی دے رہا ہے، کیونکہ اسی اس دنیا دے اندر زندگی بسر کرنی ہے، اپنی زندگی گزارنی ہے تے باعزت زندگی گزارنی ہے، تے باعزت زندگی گزارن دا طریقہ تے سلیقہ یا سانو رب دے قرآن نے دسیا ہے یا پیارے پیغمبر علیہ السلام دے فرامین نے دسیا ہے۔ تو آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں تمہیں دساں گا کہ مہمانوں دے ساڈے تے کی حقوق نے۔ گھر اندر مہمان آ جائے تو دے ساڈے تے کی حقوق نے جنہاں دا سانو خیال رکھنا چاہیے۔ آئیے ذرا رب العالمین دا قرآن سنیے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، وَنَبِّئْهُمْ عَنْ ضَيْفِ إِبْرَاهِيمَ إِذْ دَخَلُوا عَلَيْهِ فَقَالُوا سَلَامًا قَالَ إِنَّا مِنْكُمْ وَجِلُونَ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام امام حضرت ابراہیم علیہ السلام دے مہماناں دی خبر سناؤ، انہاں دا حال سناؤ نا، کہ جدو حضرت ابراہیم علیہ السلام دے کول آئے انہاں آن کے سلام آکھیا تے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے مینوں تے تواڈے کولوں ڈر لگدا پیا ہے، میں تواڈے کولوں ڈرنا پیا وا۔ آئیے حضرات گرامی قدر قرآن پاک دے اس مقام تے غور کریے نا، ان آیاتاں تے غور کریے تے پتہ کی چلدا ہے کہ مہماناں دی مہمان نوازی کرنا یہ اللہ دے نبیاں دا طریقہ ہے۔ فرمایا وَنَبِّئْهُمْ عَنْ ضَيْفِ إِبْرَاهِيمَ، ابراہیم دے مہماناں دی خبر سناؤ۔ حضرات مہماناں دی مہمان نوازی کرنا، انہاں دی خدمت کرنا یہ حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، یہ اللہ دے نبیاں دا طریقہ تے وتیرا ہے۔ اور اللہ دے نبی جدوں اپنے مہماناں دی مہمان نوازی کرتے تے حق ادا کر دیندے سی۔ آئیے میں مثال دے طور تے اللہ دے نبی دا ذکر کرنا وا۔ آئیے حضرات گرامی قدر رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر اپنے نبی دی مہمان نوازی دا ذکر کیتا وے تے انہاں دا نام ہے جناب حضرت لوط علیہ السلام۔ انہاں دے کول چند مہمان آئے نے تے آن والے مہمان جڑے نے انسانی شکل دے اندر آئے نے، لیکن حقیقت دے اندر انسان نہیں، رب دے بھیجے ہوئے فرشتے نے، تے فرشتے انسانی شکل تیار کر کے حضرت ابراہیم علیہ حضرت لوط علیہ السلام دے گھر اندر آئے نے۔ یار ایک گل یاد رکھیو جے، شروع دے انہاں نوں گل دس دینا وا کہ مہمان اگر ساڈے گھر اندر آئے، میرے گھر اندر آئے یا تواڈے گھر دے اندر آئے، چاہے مہمان میرا یا تواڈا ہے، جدوں ساڈے گھر دے اندر مہمان آ جائے نا تو کوئی مخالف بندہ اٹھ کے، دشمن بندہ اٹھ کے اس مہمان نو گالیاں کڈے، ساڈے گھر دے اندر آئے ہوئے مہمان دی بے عزتی کرے، وہ دی انسلٹ کرے، اس دی بے حرمتی کرے، اصل اندر اس مہمان دی بے عزتی نہیں بلکہ وہ گھر والیاں دی بے عزتی ہے، گھر والیاں دی بے حرمتی ہے۔ اس دشمن انسان نے گھر والیاں نو برا برا آکھیا، مہمان دی بے عزتی نہیں کیتی۔ مہمان دی عزت وہ
میزبان دی عزت ہے۔ آئی حضرات گرامی قدر حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر حضرات چند فرشتے انسانی شکل اختیار کر کے آئے نے تے رب العالمین دا قرآن اعلان فرماوندا ہے وَلَمَّا جَاءَتْ رُسُلُنَا لُوطًا سِيَّ بِهِمْ وَضَاقَ بِهِمْ ذَرْعًا وَقَالَ هَذَا يَوْمٌ عَصِيبٌ۔ حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر رب العالمین دے بھیجے ہوئے فرشتے آئے نے نا تے حضرت لوط علیہ السلام انہاں نوں ویکھ کے تے پریشان ہو جاندے نے تے دل دے اندر سوچن لگ پیندے نے کہندے نے اج دا دن تے بڑا ہی مصیبت والا دن ہے اے انہاں گل کیوں کہی اس واسطے کہ انہاں نوں پتہ سی انہاں دی قوم نوں کیڑی گندی بیماری لگی ہوئی ہے۔ قرآن نے اس بیماری دا ذکر کیتا ہے۔ آئی حضرات گرامی قدر حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر وہ مہمان آ گئے نے فرشتے آ گئے نے نا تے انسانی شکل اختیار کر کے آئے نے اے رب العالمین دیاں مرضیاں نے۔ اللہ رب العالمین کدی کدی اپنے نبیاں نوں اپنے ولیاں نوں اپنے برگزیدہ بندیاں نوں آزمایا بھی کردے نے نا تے حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر جدوں فرشتے آئے نے تے خوبصورت نوجوان لڑکیاں دی شکل دے اندر آئے نے تے قوم نوں گندی بیماری لگی ہوئی سی تے حضرت لوط علیہ السلام انہاں نوں ویکھ کے پریشان ہوئے نے تے قرآن کی کہندا ہے قرآن کہہ رہا ہے جدوں مہمان حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر آ گئے نے وَجَاءَهُ قَوْمُهُ يُهْرَعُونَ إِلَيْهِ وَمِن قَبْلُ كَانُوا يَعْمَلُونَ السَّيِّئَاتِ۔ وہ قوم دے جڑے نوجوان بدماش لٹیرے وہ حضرت لوط علیہ السلام دے گھر دی طرف دوڑے چلے آ رہے نے آپ دے گھر دی طرف کھینچے چلے آ رہے نے نا ایک قدم قدم تے حضرت لوط علیہ السلام دی قوم بد نصیب قدم قدم تے اپنے نبی نوں پریشان کر دی اپنے نبی نوں تنگ کر دے اپنے نبی نوں ستایا کر دے سی۔ حضرت لوط علیہ السلام نے جدوں ویکھیا نا اے میری قوم دے لٹیرے جڑے نے بدماش اے میرے گھر دی طرف دوڑے چلے آ رہے نے نا تے اس تو پہلاں بھی جانتے سی کہ انہاں لوگاں دا شمار بدکار لوگاں دے اندر ہے اے بدکار لوگ نے تے حضرت لوط علیہ السلام پریشان ہو گئے نے گھبرا گئے نے ٹینشن لیندے نے تے اپنی قوم دے لوگاں نوں پھر مخاطب ہو کے کہندے نے انہاں جدوں بدماشاں نے آن کے حضرت لوط علیہ السلام دے گھر دا گھیرا پا لیا نا تے کھڑے ہو جاندے نے تے حضرت لوط علیہ السلام گھبرا کے پریشان ہو گئے نے تے نال فرماندے نے اپنی قوم نوں مخاطب ہو کے کہندے نے آندے نے قال یا قوم هؤلاء بناتی هن اطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد۔ حضرت لوط علیہ السلام کہندے نے اے میری قوم دے لوگو اے میری قوم دے لوگو اے میریاں بیٹیاں جے یعنی میری قوم دیاں بیٹیاں نے تے اے تواڈے واسطے بڑیاں پکیزاں نے اللہ نے انہاں عورتاں نوں انہاں بیٹے تواڈے واسطے حلال کیتا تے انہاں جو فائدہ اٹھا لو تے فاتقوا اللہ تے اللہ دے کولوں ڈر جاؤ ولا تخزونی فی ضیفی۔ جڑے میرے مہمان آئے نے انہاں مہماناں دے سامنے مینوں ذلیل نہ کریو جے انہاں مہماناں دے سامنے مینوں رسوا نہ کریو جے مینوں پریشان نہ کریو جے۔ حضرات میں پہلے بھی دس دیتا ہے ہن حضرت لوط علیہ السلام کیوں گل کردے پئے نے کہ ولا تخزونی فی ضیفی کہ میرے مہماناں دے سامنے مینوں ذلیل نہ کریو جے۔ ہن یار جڑے بدماش لوگ سی لٹیرے نوجوان وہ تے آئے سی وہ جڑے خوبصورت لڑکے نوجواناں دی شکل اندر حضرات فرشتے گھر دے اندر آئے نے حضرت لوط علیہ السلام دے قوم دے لوگ انہاں مہماناں دے واسطے آئے سی غلط ارادے لے کے آئے سی غلط نیت دے نال آئے سی مقصد تے انہاں مہماناں دی بےزتی کرنا سی تے حضرت لوط علیہ السلام کی کہہ رہے نے انہاں مہماناں دے سامنے مینوں ذلیل نہ کریو جے مینوں پریشان نہ کریو جے۔ مطلب ہے وے اگر تسی انہاں نال وعدہ گھاٹا کیتا تے اصل اندر میری بےزتی ہے یہ مہمان میرے گھر دے اندر آئے نے تے انہاں دے نال تسی کوئی کمی پیشی کرو گے اے
یہ میری بےزتی ہے، میری عزت کا سوال ہے۔ اے میری قوم دیاں بیٹیاں نے انہاں جو فائدہ اٹھا لو، لیکن مینوں میرے مہماناں دے سامنے پریشان نہ کرے ہو جے۔ میں اگے بھی دسیا کہ گھر دے اندر مہمان آ جائے نا، کسی بھی محلے دے اندر کسی دے گھر دے اندر بھی مہمان آ جائے تے اودی کوئی بےزتی کرے تے وہ گھر والیاں دی بےزتی ہے، گھر والیاں دی بھی حرمتی ہے، مہماناں دی بھی حرمتی نہیں۔ تے حضرت لوط علیہ السلام کہنے لگا میری قوم دے لوگو ولا تخزونی فی ضیفی، میرے مہماناں دے سامنے مینوں پریشان نہ کریو جے، مینوں تنگ نہ کریو جے، مینوں ذلیل رسوا نہ کریو جے۔ یہ جڑے قوم دے بدماش لوگ نے نا حضرات، انہاں نے نہیں مڑے، انہاں نے کوشش کیتی ہے کہ حضرت لوط علیہ السلام نو انہاں دے مہماناں دے سامنے بے عزت کیتا جاوے، انہاں نو ذلیل کیتا جاوے، انہاں نے ناکام کوشش کیتی ہے۔ تے وہ جڑے فرشتے آئے سی نا وہ بول کے کہنے لگے پیارے لوط علیہ السلام جی تسی پریشان نہ ہوو، اے لوگ ساڈے تک ہرگز نہیں پہنچ سکتے۔ حضرات پتہ کی چلیا کہ مہمانوں کا پہلا حق ساڈے اتنے آوے، تو جدوں بھی کوئی مہمان ساڈے گھر دے اندر آ جائے وہی عزت کا دفاع کرنا، وہی عزت کا خیال رکھنا ساڈے اتنے فرض ہے، کہ گھر والوں کا حق بنتا ہے سب جو پہلا اپنے مہمان کی عزت کا دفاع کرن، وہی عزت کا خیال رکھن، ہر طرح کی عزت کا مکمل لحاظ رکھا جائے۔ تے نال تے میرے بھائی عقیدے کا بھی مسئلہ حل ہو گیا ہے کہ حضرت لوط علیہ السلام وقت دے پیغمبر نے، وقت دے نبی نے، تے اللہ پاک دے بھیجے ہوئے فرشتے نے، تے انسانی شکل دے اندر حضرت لوط علیہ السلام دے گھر دے اندر آئے نے۔ وقت دا پیغمبر ہے، فرشتے گھر اندر موجود نے، سامنے بیٹھے نے، صرف شکل انسانی ہے، لبادہ انساناں دا ہو رہا ہے، شکل انساناں والی اختیار کیتی ہے۔ تے حضرت لوط علیہ السلام نو پتہ چلیا، نہیں پتہ چلیا کہ فرشتے نے یا انسان نے، اگر پتہ ہوتا کہ فرشتے نے تے حضرت لوط علیہ السلام پھر پریشان ہوندے، قوم دے لوگوں دی وجہ سے پریشان نہ ہوندے، اے نہ کہندے کہ مینوں ذلیل نہ کرے ہو جے، میرے مہماناں دے سامنے مینوں پریشان نہ کرے ہو جے۔ پتہ کی چلیا کہ وقت دا پیغمبر ہے، فرشتے سامنے موجود نے، انسانی شکل اختیار کیتی ہے، تے وقت دے پیغمبر نو بھی انہاں دا پتہ چل سکیا نہیں چل سکیا، تو پتہ چلیا کہ اللہ دے نبی غیب نہیں جاندے، عالم الغیب صرف اور صرف کلا اللہ ہے، اور غیب دا علم صرف کلے رب العالمین نو ہے، نبیوں نو بھی غیب دا علم نہیں آگا۔ تو آئیے حضرات گرامی قدر پتہ کی چلیا پہلا مہمان دا حق جدو گھر دے اندر آ جائے وہی عزت دا خیال رکھنا، وہی عزت دا لحاظ رکھنا، عزت دی دفاع، عزت دا دفاع کرنا میں کوئی انہوں گال نہ کرے، گالی نہ کٹے، روٹی بھیجتی نہ کرے، اگر کسی نے انہوں وہ نال کمی پیشی کیتی، گالم گلوچ کیتا، وہ سمجھو تانوں نے بےعزت کیتا، تو آڈی بھی روٹی کیتی ہے۔ آئیے حضرات گرامی قدر رب العالمین دے قرآن دا اور ایک اور مقام سن لو نا، اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر ایک اور نبی دا ذکر کیتا وے۔ آئیے رب سورۃ الزاریات اللہ پاک فرما دے رہا میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو هل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام کیا تواڈے تک حضرت ابراہیم علیہ السلام دے معزز مہماناں دی خبر پہنچی ہے؟ اذ دخلوا علیہ فقالوا سلاما، کہ جدوں وہ مہمان آئے انہاں آن کے حضرت ابراہیم علیہ السلام نو سلام آکھیا، تے قال سلام قوم منکرون، تے حضرت ابراہیم علیہ السلام نے بھی جواب اندر سلام آکھیا، تے نال کہندے نے اے تے اجنبی لوگ نے، اے تے اجنبی لوگ نے، فراغ الی اہلہ فجاء بعجل سمین، تے جلدی دے نال اندر چلے گئے نے، تے جا کے اپنے مہماناں دے واسطے موٹا تازہ بنیا ہوا بچڑے دا گوشت لے کے آئے نے، فقربہ الیہم قال الا تاکلون، لیا کے انہاں دے قریب رکھ دیتا وے، تے کہندے نے تسی کھاندے کیوں نہیں؟
اور میرے مہمانوں کھاندے کیوں نہیں جے؟ آئیے حضرات گرامی قدر رب العالمین نے سورہ زاریات اندر اپنے پیغمبر اپنے خلیل حضرت ابراہیم علیہ السلام دے مہماناں دا بھی تذکرہ کیتا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دے کول بھی مہمان آئے نے، آنے والے فرشتے ہی نے، انسانی شکل دے اندر آئے نے تے حضرت ابراہیم علیہ السلام نے یارو اللہ رب العالمین دے پیغمبر نے حضرت ابراہیم علیہ السلام نے سانو مہمان نوازی کرن دا طریقہ سمجھایا وے، سانو مہمان نوازی کرن دا سلیقہ سمجھا دیتا وے۔ ہن مہمان آئے نے نا تے حضرت ابراہیم علیہ السلام نے سب جو پہلا کی کیتا ہے کہ مہمان آئے نے انہاں نوں بیٹھ کے اندر بٹھایا ہے تے بٹھان کے بعد آپ تھوڑی دیر واسطے انہاں جو الگ ہو گئے نے، جدا ہو گئے نے۔ اے بھی ایک مہمان نوازی دا طریقہ ہے کہ گھر دے اندر جدوں مہمان آ جائے نا تے انہوں بٹھا کے تے آپ ایک سائڈ ہو جانا چاہیے تاکہ مہمان جڑا آیا ہے نا وہ تھوڑی دیر واسطے آرام کر لے، وہ دی تھکاوٹ دور ہو جائے، تھوڑی دیر بیٹھے گا انہوں سکون ملے گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے سانو طریقہ دسیا کائنات دے لوگوں کہ اگر مہمان آ جائے نا تے سب جو پہلا بٹھان جو بعد تھوڑی دیر واسطے انہوں آرام کرن دینا وے۔ اے مہمان دے بھی ساڈے تے آ کے انہوں آرام دی ضرورت ہے، انہوں آرام کرن دیتا جائے، انہوں بکھریاں بٹھا دیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ ویسے تے میرے بھائی مہمان دے اندر بھی فرق ہوندا وے۔ تیرے تے میرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مہمان 3 دن مہمان ہوندا وے، 3 دن گھر والیاں دا حق بندا ہے کہ مہمان دی اچھے طریقے نال عزت کرن، مہمان دی خدمت کرن، جو تفیق ہے انہوں اچھا کھانا کھلایا کرن۔ 3 دن مہمان جڑا مہمان ہوندا وے، یہ مطلب ہے نہیں کہ مہمان 3 دن ہوندا ہے تے بندہ کسی دے ہاں مہمان تور جائے تے آکے ہونی ہن میں 3 دن پورے کر کے جانا ہے، اے بھی طریقہ نہیں۔ یہ مطلب ہے کہ اگر کسی دے ہاں مہمان گئے جے نا تے زیادہ تو زیادہ اگر اتنے رکنا ہے ٹھہرنا ہے تے صرف 3 دن ٹھہرنا ہے۔ 3 دن جو بعد اپنا بستر گول کر لینا چاہیے، آپ کوچ کر لینا چاہیے، وہ تو نکل جانا چاہیے۔ اے نہیں کہ ہم میں 3 دن پورے کر کے تے پھر ہی اتوں اگے سفر شروع کرنا ہے، نہیں۔ زیادہ تو زیادہ 3 دن مہمان کسی دے گھر دے اندر ٹھہر سکتا وے تے 3 دن گھر والے دا بھی حق ہے، مہمان دونوں تے حق ہے کہ وہ اچھے جو اچھی خدمت کرن، اچھے چلو کھانا کھلان، جو تفیق ہے وہ اچھے طریقے دے نال پیش آن۔ اور صحیح البخاری کے اندر حدیث موجود ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَالضِّيَافَةُ ثَلَاثَةُ أَيَّامٍ فَمَا بَعْدَ ذَلِكَ فَهُوَ صَدَقَةٌ۔ آقا علیہ السلام فرماتے ہیں 3 دن تے مہمان ہوندا وے، اگر 3 دن جو زیادہ رہے گا نا تے پھر جیڑی بھی چیز کھائے گا فَهُوَ صَدَقَةٌ، وہ صدقہ ہوئے گی۔ یعنی اگر کوئی مہمان 3 دن جو زیادہ رہتا ہے نا تے جیڑی روٹی کھائے گا نا سمجھو صدقے دا مال کھا رہا ہے، وہ صدقہ کھانا شروع کر دے گا۔ آئی حضرات گرامی قدر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ کوئی بھی مہمان اپنے میزبان گناہ گار نہ کرے، کوئی بھی مہمان اپنے میزبان گناہ گار نہ کریا کرے۔ صحابہ عرض کر دے اللہ دے رسول جی مہمان والا اپنے میزبان کس طرح گناہ گار کرتا ہے؟ پیار پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جدو بندہ کسی دے گھر دے اندر مہمان جاندا ہے 1 دن رہندا ہے، 2 دن رہندا ہے، 3 دن رہندا ہے تے پھر اس تو بعد بھی رہندا ہے، چوتھے دن بھی رہندا ہے، اوتھے ہی مطلب ڈیرا لا لیندا ہے تے ایک وقت ایسا آ جاندا ہے کہ گھر والے مجبور ہو کے کہہ لگ پیندے نے، وہ اٹھ کے کہہ دیندے نے کہ اچھا پاجی اگر تسی نہیں تو جانا تے پھر اسی تر جانے ہاں، کہ تو نہیں جانا تے پھر اسی تر جانے ہاں۔ مہمان دا حق نہیں بنتا کہ گھر والوں کو اس قدر مجبور کر دے کہ وہ گلاں کرنیاں شروع کر دین کہ اس طرح دا مہمان ہے کہ جنہیں اتنے ہی ڈیرا لا رہا ہے، جہاں جان دا نا ہی نہیں لیتا، کہ دل ہی نہیں کرتا اتوں جان نو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جدو گھر والے انہاں گلاں کرن گے تے پھر وہ گناہ گار ہون گے۔ اس واسطے کوئی بھی مہمان اپنے میزبان گناہ گار نہ کرے۔ مہمان صرف 3 دن 3 دن گھر والے دا حق دی مہمان نوازی کرن۔ تو میں عرض کردا پیا واں کہ
کہ حضرت ابراہیم علیہ السلام دے گھر دے اندر مہمان آ گئے نے. آنے والے فرشتے نے قرآن کے اندر حل آتاکا حدیث ضیف ابراہیم المکرمین. حضرت ابراہیم علیہ السلام دے گھر دے اندر مہمان آئے نے. سلام دعا ہوئی ہے. حضرت ابراہیم علیہ السلام نے جڑا پہلا سانو طریقہ دسیا ہے کہ تھوڑی دیر واسطے مہمان کو آرام کر دیتا جائے. تو جڑا دوسرا طریقہ سانو سمجھایا وے وہ یہ دسیا وے کہ مہمان دی اگر خدمت کرنی ہے نا تکلف کرنا وے تے مہمان دے کول بیٹھ کے نہیں کرنا. تکلف کرنا ہے تے مہمان دے سامنے نہیں کرنا. اے نہیں کہنا کہ جا منڈیا جا کے گوشت پھڑ لیا کھیر لے آیا دہی لے آیا بسکٹ لے آیا فلاں چیز لے آیا وہ بھی لے آیا تے فلاں بھی لے آیا. اے مہمان دے سامنے بیٹھ کے اے کام نہیں کرنا. مہمان دے سامنے تکلف نہیں کرنا. اے نبیاں دا طریقہ نہیں. نبیاں دا طریقہ کی ہے. حضرت ابراہیم علیہ السلام نے تکلف بھی کیتا وے مہمان نوازی بھی کیتی ہے ضیافت بھی کیتی ہے لیکن مہمانوں نو نہیں دسیا. آئیے حضرات گرامی قدر کیا بنتا ہے طریقہ کار آئیے مہمان آیا کار اندر بٹھاؤ بیڈ کے اندر بٹھاؤ نا تے آپ چپ کر کے اندر چلے جاؤ بازار اندر چلے جاؤ جو تواڈے کول تفیق ہے جو تانوں چنگا لگدا ہے جنی تواڈی طاقت ہے جو تسی مہمان دی خدمت کرنا چاہندے ہو چپ کر کے محبت پیار تے خوشی دے نال سکون دے نال اودی ضیافت کرو. وہ چیز لیا کے دے سامنے پیش کر دیو کہ لو بھائی جان کھانا شروع کرو لو ساتھی کھانا شروع کر دیو نا. حضرات یہ تے نبیاں دا طریقہ ہے نبیاں دا طریقہ ہے کہ چپ کر کے مہمان دے سامنے کھان پینے والی کوئی بھی چیز رکھ دینا تے اچھی چیز رکھنا. حضرت ابراہیم خلیل علیہ السلام دا طریقہ ہے. اے نبیاں دا طریقہ تے ساڈا طریقہ پتہ کی اج کل ساڈا طریقہ ہے ایک طریقہ ساڈا ہوا وے کہ مہمان آ گیا آن کے بہ گیا سلام دعا ہوئی ہے اسی پوچھنا جی صاحب بھاجی وہ بھرا جی آئے ماشاءاللہ دسو کی کھاؤ گے. ہاں جی بھاجی بوتل پیو گے بھاجی گوشت لے آئیے کھا لو گے نا. اے وڈا گوشت کھا لیں جے بلائلر کھا لیں جے بھائی جان فلانی شہر لے آئیے کھا لو گے نا. اے اسی مہمان کو پوچھنے ہاں کہ بھائی جی کی کھانا پسند کرو گے کی پیو گے. یارو مہمان بیچارہ تانوں کی دسے کہ میں کی کھاواں گا. ہاں اگر کوئی ساتھی بڑا بے تکلف ہوئے تو وہ شاید کہہ دے جس کو جھاکا یا شرم نہ ہوئے وہ کہہ دے کہ بھاجی ہاں تسی لے آو فلاں چیز بھی لے آو فلاں بھی لے آو فلاں بھی لے آو میں وہ بھی کھا لواں گا یہ بھی کھا لواں گا سارا کچھ کھا لواں گا. کوئی بے تکلف ساتھی نہ ہوئے جڑا یہ گل کر دے. ورنہ مشہور ہے یہ کہ مہمان بے زبان ہوتا ہے وہ دی زبان نہیں ہوتی مطلب وہ بول نہیں سکتا کہ میں کی کھاواں گا تے کی پیاں گا. ہاں لیکن جتنے بے تکلفی ہوئے تے پھر ایسا کوئی ماحول بھی ہوئے ایسا موسم ہوئے دونوں چیزاں مناسب ہونا تے پھر بندہ اتنے گل کر دے کہ جی یہ فلاں چیز لے آو یہ اندر کوئی حرج نہیں. ورنہ عام روٹین دے مطابق مہمان دے کولوں نہیں پوچھنا چاہیے کہ بھائی جان کی کھاؤ گے تے کی پیو گے. یا جب کوئی بندہ مہمان کو پوچھے گا تواڈے سامنے ساری صورتحال ہے کہ پوچھے بھائی کی کھاؤ گے انہیں کہنا نا بھائی جان بڑی مہربانی بس تمہوں ملنا سی تمہوں مل لیا اتنا ہی کافی ہے سارا کچھ کھا پی کے آیا وا. وہ بھی اگوں کہ اچھا چلو ٹھیک ہے پھر اللہ کی سپرد ہور سناؤ کی حال چال ہے اے گھر بار باقی ٹھیک ٹھاک ہے اینی گل کر دیتی. کھانا بھی ختم تے پینا بھی ختم سارا کچھ ختم ہو گیا مہمان نوازی ختم ہو گئی. آئیے حضرات گرامی قدر ہے ساڈا طریقہ ہے اے طریقہ ٹھیک نہیں. طریقہ بہتر نبیاں دا طریقہ حضرت ابراہیم علیہ السلام نے کی کیتا ہے انہاں دے مہماناں نوں تھوڑی دیر بٹھایا. دوسرے نمبر تے تکلف کیتا ہے قرآن کے اندر فراغ الی اہلہ فجاء بعجل سمین. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے مہمانوں کو بٹھایا ہے تے بٹھان کے بعد آپ چپ کر کے اندر چلے گئے نے. اندر جا کے اپنا بچہ جینا انہوں ذبح کیتا وے ذبح کرن کے بعد دا گوشت بنایا وے گوشت بنان کے بعد انہوں تیار کیتا پکایا کڑائی تیار کیتی ہے تے لیا کے مہمانوں دے سامنے پیش کر دیتی ہے. موٹے تازے بچڑے دا بھنیا ہوا گوشت لیا کے سامنے کڑائی اندر رکھ دیتا ہے تے نال کہندے نے فقربہ الیہم قال لا تاکلون. لو مہمان
इसमें खा लवो। ते हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने जेड़ा तीसरा सानू तरीका समझाया वे वो है हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने खाना सामने रखा, मेहमानों के सामने गोश्त रख के ते आप उत्ते कोल ही नहीं बह गए, बल्कि आप फिर वापस चले गए ने, एक साइड च हो के बह गए ने ताकि मेहमान जड़े ने ना ये खाना खोल के खा लैन, खूब रच के खा लैन। यह भी मेरे भाई एक मेहमान नवाजी का तरीका वे कि मेहमानों के सामने खाना लगा के रख के दिया बंदा एक साइड च हो जाए ताकि मेहमान खान अंदर शर्म महसूस ना करन, झगड़ना, बल्कि खूब सैर हो के खाना खा लैन। ते हजरत ये ना हो कि मेहमान खाना खा रहे हैं, मेजबान कोल बैठा है तो शायद समझेगा कि ये तेरे मेरे लुकमे गिनन डे ने कि मैं कितना कुछ खाना वा है कि फलाना बंदा कितना खाना खाता है, किस तरह खाता है, की तरीका कार है। नहीं, हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने दसिया आप खाना रख के एक साइड से चले गए ने ते चले गए ने, फिर महसूस किया कि शायद इन्नी देर तक खाना खा लिया होएगा। कुछ देर चो बाद हजरत इब्राहिम अलैहिस्सलाम वापस आए ने, ध्यान के की वेख्या कि खाना तो उस तरह ही पिया है जिस तरह रख के गए सी, मेहमान भी उंजी बैठे हुए ने, उन्होंने खाने वाला हाथ भी नहीं किया, खाना खाता ही नहीं, हाथ भी नहीं लाया खाने को। हजरत इब्राहिम अलैहिस्सलाम कहते हैं आला आला ताकुलून, मेरे मेहमानों खाना क्यों नहीं जे खाते पे, ये क्यों नहीं जे खाना खाता। ते नाल कुरान कहंदा औ जैसा मिनहुम खीफतन, हजरत इब्राहिम अलैहिस्सलाम अंदरों डर जाते ने, परेशान हो जाते ने, खौफजदा हो जाते ने कि पता नहीं ना खाना क्यों नहीं खाता। अच्छा डरे वाला क्यों? क्योंकि उस वक्त ना उन्होंने मुआशरे का यह वाला रिवाज सी कि अगर घर अंदर मेहमान आ गया वो सामने खाना रखे, उन्हें खाना खा रहा तो अच्छी बात है, अगर उन्होंने खाना मेहमाना नहीं ना खाता तो यह समझा जाता सी कि यह मेहमान ये अच्छे इरादे के नाल नहीं आया, इसकी नीयत अच्छी नहीं, इसका इरादा अच्छा नहीं, ये कोई दुश्मन इंसान लगता है, ये मैनू नुकसान पहुँचाएगा या मेरे घर वाले को कोई तकलीफ दे के जाएगा। इस वजह चो उन्होंने रिवाज सी, इस रिवाज की वजह चो हजरत इब्राहिम अलैहिस्सलाम अंदरों डर जाते हैं। हजरत इब्राहिम अलैहिस्सलाम डर गए ने, परेशान हो गए ने, ना खाना क्यों नहीं खाता, पूछते ने अला ताकुलून, मेहमानों खाना क्यों नहीं जे खाता। उदों का मुआशरा सी, साडा मुआशरा तो नहीं सी ना, अल्लाह माफ फरमाए। अज की सूरत हाल है कि सुबह जिस घर के अंदर बंदा खाना खाता जालम रात को उसे घर के अंदर डाका मारने वास्ते तुर जाता है, उसे घर दी इज्जत बर्बाद करने वास्ते तुर जाता है। दुआ करो अल्लाह पाक साडे मुआशरे की इस्लाह फरमाए और अल्लाह रब्बुल आलमीन साडे दिलों के अंदर ईमानी गैरत पैदा फरमाए। आमीन तो कह रहे हो। आइए दराते गिरामी कदर, हजरत इब्राहिम अलैहिस्सलाम डर गए ने, परेशान हो गए ते कहन लगे खाना क्यों नहीं जे खाते। ते वो जिहड़े फरिश्ते आए ने वो बोले ते कहन लगे ऐ प्यारे इब्राहिम अलैहिस्सलाम जी ला तखफ, तुसी डरो ना, परेशान ना हो, घबराओ ना, परेशान होने की लोड़ कोई नहीं। वबश्शरूहु बिगुलामिन अलीम, असी जे तुहानू एक बेटे की खुशखबरी सुनाने वास्ते आए हैं, इलम वाले बेटे की तुहानू बशारत देने वास्ते आए हैं। हजरात पता की चलिया वे कि हजरत इब्राहिम अलैहिस्सलाम जो कि अल्लाह के नबी ने ते मेहमानों के खिदमतगुजार ने, मेहमानों की मेहमान नवाजी करने वाले ने, ते मैं पहला भी दसिया ही कि रब के नबी मेहमानों की मेहमान नवाजी करते थे, हक अदा कर देंगे सी। हजरात कौन इब्राहिम अलैहिस्सलाम ने आई इतने भी एक मसला हल कर दईए, ये भी अल्लाह के नबी ने, वक्त पैगंबर ने, अल्लाह के दोस्त ने, ते मेहमान घर अंदर आ गए ने, आए फरिश्ते ने, इंसानी शक्ल अंदर आए ने, ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम नूं इत्थे पता चलिया नहीं, पता चलिया कि आने वाले इंसान ने या फरिश्ते ने। अगर पता हुंदा आंदे ने नबी गैब जानते ने, अगर हजरत इब्राहिम अलैहिस्सलाम नूं पता हुंदा कि आने वाले फरिश्ते ने, उन्हें ईमानदार ने दसो कि हजरत इब्राहिम अलैहिस्सलाम अपना बछड़ा ज़िबा कर दे, ਉਹਦਾ गोश्त बना के कढ़ाई तैयार करके भुन के अपने मेहमानों के सामने पेश कर दे, तो फिर मेहमानों ने खाधा नहीं तो फिर क्या परेशान होंगे इन्होंने खाना क्यों नहीं खाधा। तो लिहाजा पता चलता है कि रब के नबी गैब जानते, अल्लाह के नबियां भी गैब का इलम नहीं, गैब का इलम सिर्फ और सिर्फ रब्बुल आलमीन
ابراہیم دے کول ہے، ورنہ حضرت ابراہیم علیہ السلام پریشان نہ ہوندے، جیسا کہ حضرت لوط علیہ السلام وہ بھی پریشان ہو گئے جدوں فرشتے آئے سی تے قوم دے لٹیرے بھی آئے نا گھر دے چار چفیرے، حضرت لوط علیہ السلام بھی پریشان ہو گئے۔ پتہ چلیا کہ حضرت لوط علیہ السلام کو بھی غیب دا پتہ چلیا تے نہ ہی حضرت ابراہیم علیہ السلام کو پتہ چل سکیا کہ آن والے فرشتے نے یا انسان نے کون نے، یہ صرف غیب دا علم کلے میرے رب دے کول ہے۔ آئیے ایک ہور لوگوں کو بہت بڑی غلط فہمی ہوئی ہے، گل آئی ہے تے یہ بھی میں بیان کر دیاں۔ اج نا ساڈے کئی بھائیاں نوں نا ایک غلط فہمی لے گئی ہے، پتہ کیا کہندے نے، نہیں جی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم اتوں تو بشر سی تے وچوں نور سی۔ جی کہتے ہیں نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتوں تو بشر سی تے اندر اندر بھی آپ نور سی۔ یار اگر قرآن پاک دے الفاظات تے غور کیتا جائے سورہ زاریات تے رب العالمین حضرت ابراہیم علیہ السلام نے مہمانوں کا ذکر کیتا ہے، قرآن پاک دے الفاظات تے غور کیتا جائے تو پتہ چلتا ہے جڑا اتوں تو بشر ہوے تے وچوں نور ہوے وہ بھی کھانا کھاندا وہ نہیں کھاندا۔ حضرت ابراہیم السلام دے کول جڑے فرشتے آئے نے کی سی، اتوں تو بشر سی، انساناں دی شکل اختیار کر کے آئے نے، لیکن اندروں حقیقت اندر نور سی، نوری مخلوق سی، فرشتے سی۔ حضرت ابراہیم السلام نے گوشت بھن کے سامنے رکھیا تے انہوں نے کھادا نہیں کھادا۔ پھر مسئلہ حل ہوندا ہے کہ جڑا اتوں بشر ہوے تے وچوں نور ہوے وہ بھی کھانا نہیں کھاندا، وہ بھی پانی نہیں پیندا، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام تے کھانا بھی کھاندے، پانی بھی پیندے، آب زمزم پیندے، کھجورا کھاندے، ساری کرتے، افطاری کرتے، حضرات گرامی قدر جو دی روٹی کھاندے، میرے پاک پیغمبر اسلام کو بھوک لگدی آپ کھانا کھایا کرتے۔ حضرات پتہ کی چلے آوے کہ اللہ دے نبی جڑے نے نا سارے ہی بشر سی، لیکن رب دے نبی سی تے نبیاں نبی غیب دا علم نہیں سی۔ حضرات غیب دا علم کلے میرے رب دے کول ہے، تاں دے رب دا قرآن کہہ رہے نا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ پاک فرماتے ہیں مومنو میں تواڈے تے احسان کیتا ہے۔ اللہ جی کیڑا احسان کیتا ہے؟ فرمایا میں تواڈے وچوں ایک رسول تواڈے ول بھیج دتا ہے، کیڑا تانوں میریاں ایتاں پڑھ کے سناوندا ہے، تانوں کتاب و حکمت دی تعلیم دیندا ہے، تانوں پاک کردا ہے۔ اس جو پہلے تسی کھلی گمراہی دے اندر سی۔ حضرات رب دا قرآن کہندا ہے، اللہ کہندے نے اللہ پاک فرمائے نے میرے بندیو میں تواڈے وچوں رسول بھیجیا تے بندے کہندے نہیں جی نہیں ساڈے وچوں نہیں فرشتیاں دے وچوں نے۔ اے اللہ دا احسان تے اے ہی ہے کہ ساڈے وچوں رب العالمین نے رسول بھیجیا، پیارے پیغمبر علیہ السلام نے بھیجیا، لیکن آپ دی شان آپ دا مقام سب نالوں اعلی ہے، آپ سید الانبیاء نے۔ حضرات گرامی قدر جڑی میں بات عرض کر رہا ہاں وہ اے کہ مہمانوں کے ساڈے تے حقوق ہے کہ سب جو پہلے اسی انہوں کی عزت کا خیال رکھیے، انہوں کی عزت کا دفاع کریے۔ دوسرے نمبر سے جب گھر اندر آ جان انہوں نے آرام کر دیتا جائے، انہوں نے نال نہیں کہ بندہ آمدیا ساری اگلیاں پچھلیاں کھول کے بہ جائے تے کلے شکوے کرنے شروع کر دے۔ تے نمبر 3 کہ جو پھر تفیق ہے انہوں نے بغیر دسیا انہوں کی ضیافت کا انتظام کرنا چاہیے، انہوں کے سامنے اچھا کھانا پیش کرنا چاہیے۔ تے نمبر 4 کہ انہوں کے کول بہ کے انہوں نے منہ وال نہیں دیکھنا چاہیے۔ یاد بندہ بہتر آئیے حضرت ابراہیم السلام کا طریقہ ہے کہ ایک بندہ سیر جو ہو جائے تاکہ مہمان کھانا خوب سیر ہو کے کھا لیں۔ میں 4 باتیں بیان کیتیاں نے، جہاں باقی باتیں انشاءاللہ اگلے جو اندر بیان کریں گے۔ اللہ رب العالمین کی بارگاہ اندر دعا ہے اللہ پاک اور حقوق العباد کا خیال رکھنے کی توفیق عطا فرمائے اور اللہ پاک اور کتاب و سنت کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي
كما باركت على إبراهيم